السلام علیکم دوستو، اج موجود ہاں کوٹ ستار، اپنے پیارے بھائی مرزا ساجد صاحب ساڈے نال موجود، پاکستان یورپ دی مشہور ہستی بھائی علی عاصم صاحب۔ اج جناب اسی نا ہیلاں پھالیے انج کراس کر کے تے کوٹ ستار آئے آں مرزا صاحب کول۔ تے انہاں ماشاءاللہ بڑا بہترین، بڑا خوبصورت مکان بنایا ہے، تو انہاں نوں بھرا ہوراں نوں مبارکباد پیش کردے ہاں تے اللہ پاک بھائی ہوراں نوں رہنا نصیب کرے اور اللہ پاک ہور بھائی ہوراں نوں ترقی دیوے۔ تے اک شعر بھرا دی نذر پیا کردا، بھائی علی عاصم جی۔ جی، جی۔ مرزا صاحب، کہ اللہ پاک دے رنگ نے، جنج چاہوے او عزتاں نال رجاندا ہے۔ ہائے، ہائے۔ بندے حسد کریندے رہندے نے، اللہ پاک بچاندا رہندا ہے۔ کوئی سمجھے یا وت نہ سمجھے، گل ٹھیک عثمان سناندا ہے۔ واہ۔ اجے عزت خدا دی ذات دیوے، کداں او مخلوق توں ڈھاندا ہے۔